غمزدوں کو رضا وہی دیجے کہ ہے بے کسوں کا سہارا ہمارا نبی. پھر پیر میرے علی شاہ صاحب بولے الطیب سرا من ضلاته والشذ بدا من وفرته فسقرت هنا من نظرته. نینا دیاں فوجاں جد چڑیاں تو ابرو کو اس مثال دے سن جد نوک میاتے تیر چھٹن لبس رقاں کے لال یمن جتھے دن موتی دیاں ہن لڑیاں. رات دا اس پیرے کی کر رہے لبائے کلے بے کے اس صورت نو میں جانا کھاں جانا ان کے جانے جانا کھاں سچ آکھاں درب دی شانہ کھاں جی شان تو شانہ سب مڑیاں لہو مخت مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی الاؤ مٹھن جو ہمراہ بادی سن کریاں انہ سکدیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے انہ بردیاں مفت بکان دیاں تے شلاوت بھی آمن او گھڑیاں. میرے علی تو کون بچارا نپٹ لاشا تے او گنہارا سر تے چاکے تو اے بنا بھرا لاوی پری تشانا. سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا. کتے میرے علی کتے تیری سنا گستاخیاں کتے جانیاں.